فرمایا میرے سونے نبی سہیندے رنگے ہوئے جیرے ویلے سرکار امام حسین آپ مدینہ چھوڑ مکے پہنچن مکے کنو اگی تے سفر کیتے نے قادسیہ دی وسطی تک پہنچن خبر ملیا امام سہین تیرا حضرت مسلمی کو ہیج گئے اندہ جوڑا پترین دا بھی کو ہیج گئے آپ کو جائیں ویلے اطلاع ملیے آپ فرمائنے مارکا کوفے کنو خبر ایہا آئیے جیری میں توہاں کل عاشقیں کو سنائیے پر یارو گال سنو جیڑا آدمی واپس وطن ونیان چاہے ان کو اجازت آمیں باقی رہا نبی دا جایا ساڑا توڑ ونیان دا احرامیں اسا خالی واپس آنی سکدے خنجر دے کانڈ ولا نہیں سکدے پر قربان ونیان جی میں امام تو صدقے میں امام دے غلام تو بھی صدقے جیرے ویلے میرے کریم ساری کو اجازت عام سنائیے ساری جماعت قدم حسین چون پئیے آنکھیں کریم تے کنو نکھرت جیون کو حرام جان دوں تے کٹو ہے جہانے دا امام جان دوں تے دے در تے مرونین کو اسلام جان دوں تے کنو نکھرتے جیون کو خام جان دوں سونا ان جند تڑے سوں تے کو چھوڑتے نہ وے سوں فرمائنے اچھا پکے وے ہاں سونا پکے سے فرمائنے ہے کوئی تو ہاں وچوں جائیں کو اپنا آواز خط بند کر دے ماں جتھا میرے سارے دشمن کٹھے ہوں میں ایک واری میں دیگال سارے تک پجاوے ایک دشمانی بچانے چنا آوے حضرت قیس بن مسہر جیڑا دیوانہ حضرت حسین کریم سیندہ اٹھی کھڑے ہاتھ باتیا دے سونا میں کوئی اجازت دیو میں پجاؤں آپ فرمائنے جوان دا پتر بانڈی کھامی جو شان میرے وچ نانے دا فرمانے سارا سنامی تے جتنی یزید پلید دی برائیے او بھی لوگیں تک پجامی جیرے ویلے سائیں ٹوریے اگو منیہ تامر بن سعد دا لشکروی کٹھائے عبید اللہ ابن زیاد دا لشکری کٹھائے اے نبی دا دیوانہ جو ہاں اے نبی دے کلمے پڑھانا لجو لنگے اے حضور دا کلمہ جو پڑھ دہا اولا سلام تبلا منہا آپ ہوتے ہیں الحمدللہ اسالے فخر اہل سنت مجاہد اہل سنت حضرت مولانا قبلہ قاری غلام نازک صاحب صادقی دامت برکاتہم العالیہ اپنے سونے انداز تو آگو خطابی سنائے نقابت ویک فرمین دے کھڑے ہن تے دلی تو آدھا ٹھریں دے کھڑے ہن میرے سونے نبی سیندے رنگے ہوئے میں عرض بیٹھا کرنا جو قیس بن مسہر سیندے میں لے گئن اگو لشکر عبید اللہ دا بھی ہاں عمر بن سعد دا بھی ہاں نبی دے کلمے پڑھانا لا جو لنگے اسلام تبلاونا ہا تے نبی سے فرمائے جائیں ملے مومن نال ٹکرا کرے والا سلام والا یا کرو آپ نبی سے فرمان یاد بھلا جائیں ملے مل دوں سلام والے دوں بھلا یا جانو تھا مدہ ہوں دے پرے کنو اشارہ چکرے دوں نیڑے آیا تھا کہ بسم اللہ وہ جڑا لفظ ہا جو السلام علیکم وہ اسا کو بھول گے لیکن نبی سے فرمائے جڑے ویلے مومن نل ٹکرا کرے آکھا کرو السلام علیکم اے دعا ہے مومن دی مومنہ جان دی سلامتی ہووی ایمان دی سلامتی ہووی وکبار علی مکان دی سلامتی ہووی حشار علی میدان دی بھی سلامتی ہووی پر یارو سیانے بیٹھو اس سلامتی دی دعا سجنے کو دی ویندیا یا دشمنے کو سجنے کو دی ویندیا نا صحیح اے انہاں کو سلام تا نہ ولامنا ہا اگر سلام ولامنا تا سارے دشمنیں میرے حسین کریم صحیح دے آپ فرمائنے مارکا السلام علی من اتبع الہدا او لوگو میرے سلام دا اوہو حق دارے جیڑا میرے مدنی دا وفادارے
مدنی دا نمک مردارے اون تے ساڑا سلام ولاون بیکار جیرے ویلے سنیا نے ان چمبڑین زنجیران گھتے نے ہتھے میں چھت کریاں چیلے چھ زنجیر مسکے جوان فرمائنے وہ ظالمو تو ہاڑے لکھ زنجیر ایک پاس ہے میڈا مٹھڑا پیر ایک پاس ہے ہوں ویلے ظالم مرے دن مار مار لہلیوان کریں دن آدن قیس بن مسہرہ اسادو بدل ونیو حسین کنو آدھے وہ ظالمو جو کرو تہاڑی مرضی پر ہی رہوں میں بول نہ مڑسا توڑے سر تھی مل سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت ہوں دیدار دے بکھڑے فرمائنے جتنی ظالم مریں دے ہن عاشق حسین دے حسین حسین کریں دے ہن جیرے ویلے ڈٹھے نے جو ایتا نہیں بدل دا والا پینترہ بدلے نے اکھنے گال سن قیس بن مسہرہ اگر تو بدل بنے حسین کریم کنو ہونوی زنجیران کھلے سوں یار فجری جمعہ پڑھا منڈا ڈاری تے کڑے سوں بس فجری جمعہ تے ممبر تے چڑھ حسین کریم سیندہ گلہ چا کریں تے یزید پلید دی تعریف چا کریں والا جی میں تو اکھے سے اسا اومیں کرے سوں آپ سوچے اگر میں انہیں دیگال نہ منیم میرے پیر حسین دیگال توڑ تانی تا نہ پنی آپ فرمائنے مارکا اگر جمعہ پڑھا منڈیں دو وال میں او حدیثہ لکئی ودان جیڑے آج تانی کا نہ سنیا حسن بھئی جیڑے مریں دے پہ ہن والا گرم پانی نال وضو کرویں دے پہ ہن فرمائنے جڑا سویر تھئیے ہاتھ نال عمر بن سعد ممبر وچھوئیے پر جڑا حسین دے رنگے پلتھی ممبر تے لئیے پہلی حدیث امام حسین دی شان سنائیے فرمائنے وہ ظالمو اے جے حسین دے مقابلے وچ پہ امدو وہ توہا کو پتہ کہنی اے او شانے والا امام حسین جڑا مدنی گردن سجدے جھکئی ہے حسین کانڈ ممبر چا بنائی ہے تسبیح سبحان ربی العالی والی پنجوی کنو ودھ گئی ہے پینتری ختم تھئی ہے پنجا ہٹ مک گئی ہے جڑا 72 تسبیح مدنی مکئی ہے ول گردن میرے آقا اٹھائی ہے غلام عرض سنائی ہے میرا کریمہ کیا نماز اج ودھ گئی ہے فرمائنے کائنہ مارکا چڑا میں گردن سجدے جھکائیے حسین کانڈ ممبر چا بنائیے آڈر رب کنوائیے محبوبہ جتی ودھے نماز ودھامی میرے حسین کو تلے نہ گرا غلام جائیں ویلے سنیے اکھنے تولا اللہ سے ہی محبوب دے واروں اساڑا سونا محمدی ہی دے واروں اے تولا روز روز ہی میں کرے سے آقا کریم کو تر تکلیف تھی سے ولا سیدہ پاک بی بی زہرہ سلام اللہ تعالی علیہا اپنی میری قربان کرامہ زہرہ دے قدمے تو آپ کنے گن آکھنے بی بی حضرت حسین سے ہون وڈے تھی گن اما چھلو انہیں کو آج نانے محمد دی کانڈ تے 72 تسبیح دی دیر بیٹھے رہی ہیں حضور دے متھے مبارک گھپ پائے گے حضور دے ہتھے مبارک کو تکلیف تھئیے اما ہون تا سمجھاؤ انہیں کو تو یارو دھیری نال تا اوے بھی دھیری جیرین پیو ماں نال ڈاڑھا پیار کریں اللہ کرتے کو میں کوئی دھیری نال پیار تھی پوے ہاں سی پیار تا کریں دوں پیار تا کریں دی لیکن جنا زمین ونڈے والی ڈٹھا کر پوتر تا پیار ہے دھی پیاری کری پر خدا دی قسم لکھ پیو ماں ایک پاسے ساڑا مٹھا محمد مصطفیٰ ایک پاسے فرمائنے زہرہ بی بی کو اب نل پیار ہا
حضرت حسین گھر وچ قدم ٹکائیے اماں دے چہرے وچ رنج معلوم تھئیے حضرت حسین ہاتھ بد عرض سنائیے مٹھی اماں میرے ذمہ کوئی غلطی نہیں میرے ذمہ کوئی غلطی ہوئے تا دسا کعبہ تھی میرے نال رنج تا نہ بنا روتے آدھیے اجا رنج جا گالی پوچھ دو او چنگے پتر بنیو میرے ابے دے دکھا من کی تھے فرمائنے اماں میرا نانا محمد گواہی او نا گیا ہم نانے دے دکھا من کی تھے میں تا گیا ہم 72 دے سودے بڑھو او بی بی جے میرا نانا 72 تسبیح پکریں داری ہے حسین بچڑے گن گن تے دیں داری ہے فرمائنے و ظالمو جیڑا حسین رب دی نماز ودھوا سک دے اپنی جنت دی ذمہ واری بھی تا چاہ سک دے فال فرمائنے جائیں ویلے اے حدیث مقیس انہیں یا کہ شاید ایک سنائیس ہون یزید دی تعریف کرے سے ہووے حسینی تے یزید دی تعریف کرے تھی نہیں سکتا جیڑا یزید دی تعریف کرے سمجھی حسینی کہنی یزیدی ہے جے اگر حسینی ہوئے آئندے لب تے حسین حسین ہوئے میرے سونے نبی سے اندے رنگے ہوئے جے میرے اے گال مقیس آدھے وہ ظالمو تو اکو حسین دے شان دا پتہ کہنی وہ یاد تکرو ایک موقع میرے سونے نبی سے خطبہ کھڑے دیں دے ہن آدھ خطبے کنو اگی تے پہ ویں دے ہن پر ڈٹھے آش کے خطبہ چھوڑ کے مدنی صفان تروڑ کے مدنی محرامن حسن حسین سئی مٹی تے ڈٹھے پن آپ انہیں کچھیں دن انہیں دے کپڑے چھڑکیں دن مونٹھیں تے بلہیں دن جت کھڑا گے ہن خطبہ والون اتھوں شروع کریں دن جڑا خطبہ مکائنے فرمائنے مارکا متا سمجھو رب نارازے کائنا وے کائنا رب دا حسین نال وکھرا رازے حسین دا خطبے وچامن خود آئین نمازے فرمائنے جو شان امام حسین دی ہے جوان ساری سنائیے جتنی یزید پلید دی برائی ہے او بھی لوگیں تک پجائیے اٹھی تے خود امام اچھا فرمائیے جڑا حسین دے عاشق نماز مکائیے آتے ظالمے والکمد گل وچ پئیے آپ دی مسحق نکل گئیے فرمائنے و ظالمو ہون جی میں کو ہو میرے کتے چنگئیے میں اپنے پیر دی گال تا توڑ تک پجائیے سبحان اللہ جیرے ویلے ظالم مقتل گاہ دے گھن گن مقام دی چھت چڑھا گن آکھینے قیس بن مسہرہ ہونی ٹائمئی بدلون حسین کریم کنو نتتے کو اتو کی ریسوں بھامے ریزہ ریزہ تھی ونیہ پرواہ نہ دیسوں فرمائنے و ظالمو درویندہ تا ہوں کوئیں جرہ لاوار سا ہوئے و تیڑا کون وارے سے آکھے جے اگر میرا ایمان پوچھ دیں جڑا چھال میں اتو مرے ساں سدھا جھولی حسین چوے ساں و یار چند دی حیاتی کو میں تیلی لئی وے ساں پر ساکیے کوثر نال گانڈھا تا میں گنڈھائی وے ساں مسلمانو جڑا چھال اتو جوان لئیے فرمائنے پہلی شہادت حضرت قیس بن مسہر دی تھئیے